بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ 20 اگست، پاکستان دے وچ جمعرات دی سویر تے اج دے پنجابی وی لاگ چ چڑھدے تے لہندے پنجاب دے سجناں تے متراں، بھیناں تے بھراواں، ماواں تے بزرگاں نوں جی آیاں۔ سب توں پہلے Asim Munir's de facto Form 47 military raj day 264۔ ہن چلنے اج دیاں گوڑھیاں، نگھیاں تے سنگھنیاں خبراں آلے پاسے۔ سب توں پہلے تہاڈے سامنے اک تے اسی اردو وی لاگ چ کور کر ہی چکے ہاں، لیکن جو کجھ نون لیگ ایس ویلے کر رہی ہے، مطلب دوجے لفظاں چ گند مار رہی ہے۔ اپنے واری تے دن دے وچ ست ست ہارٹ اٹیک کرواؤندے سن نواز شریف صاحب نوں، جنہاں دی کہ طبیعت خراب وی نہیں سی۔ ہن پوری دنیا نوں پتہ ہے کہ عمران خان صاحب نال ایہناں نے کیہو جیہا سلوک کیتا ہے۔ میں آہنا ہاں بھئی کوئی پتھر دل دا وی ہووے تے اوہدا وی دل جیہڑا اوہ ابل آئے، جس طریقے نال اک 73، 74 سال دے فارمر پرائم منسٹر نوں اور ملک دے ہیرو نوں کلیاں اک سیل دے وچ رکھیا ہے۔ قید تنہائی اور اوہناں دی اکھ دی بینائی کھوہی اور جو کجھ اوہناں دے نال ایہناں نے کیتا، ہن پوری دنیا نوں پتہ ہے۔ نہ بچیاں نال گل کرن دتی، نہ بھیناں نال ملاقات کرن دتی۔ مطلب ساری عمر ایہہ سندے رہے بھئی دھیاں بھیناں سانجھیاں ہوندیاں نیں۔ ایہو جیہے بے شرماں دے اسی متھے لگے بھئی ایہہ اوتھوں وی گانہہ دے گانہہ نکل گئے۔ بہرحال اگے چلنے، اوہ تے صورتحال تہانوں پتہ ہی ہے۔ ہن حکومت جیہڑی ہے اوہ اپنے منہ تے مزید کالکھ مل رہی ہے۔ سپریم کورٹ دے فیصلے دے باوجود نظرثانی دی اپیل فائل کر دتی ہے۔ ہن سویرے سویرے وی لاگ کرنے، ویکھدے ہاں اج سپریم کورٹ ایہہ کیس سندی ہے یا نہیں سنے گی۔ جیہڑی وی اپڈیٹ ہوئے گی اوہ تہاڈے سامنے رکھاں گے۔ اگے جیہڑی چلنے گل، دارالحکومت پنجاب لاہور دے وچ پولیس ٹریننگ دا وی سسٹم فیل ہو گیا۔ تھوڑے دن پہلاں سانوں محسن نقوی صاحب نے دسیا سی بھئی سسٹم جیہڑا فیل ہو گیا۔ اس توں بعد جیہڑے وزیر سن کابینہ دے، اوہناں بڑا غصہ شصہ کیتا، چیتے کرو۔ خواجہ آصف صاحب نے بڑا غصہ کیتا ایہدے تے، رانا ثناء اللہ صاحب نے بڑا غصہ کیتا۔ اوہناں آکھیا جی اسی جواب دینا سی، سانوں میاں صاحب نے ڈک چھڈیا۔ اسی جواب دینا سی، سانوں میاں صاحب نے ڈک چھڈیا کہ بھئی تسی جواب محسن نقوی صاحب نوں نہیں دینا۔ ہن اسے محسن نقوی صاحب نے جنہاں نے سانوں دسیا بھئی سسٹم فیل ہو گیا، ایہناں نے اسے محسن نقوی صاحب نوں ہن جیہڑے نیں اوہ دوبارہ دوسرا تمغہ شمغہ دین دا پروگرام بنایا۔ پچھلے سال وی دتا سی، ہن آہندے نیں بھئی نواں تمغہ دینا ہے، کیونکہ اوہناں نے ایہہ دسیا ہے، اوہناں دا ظاہر ہے کارکردگی اوہناں دی ایہی ہے، کیونکہ باقی تے خواجہ آصف صاحب نے سانوں دسیا بھئی اوہناں دی کوئی کارکردگی نہیں کرکٹ بورڈ دے وچ، باقی کسے شے تے وی۔ لیکن لگ ایہہ رہیا ہے بھئی ایہناں نے ہن ایہہ دسیا سانوں بھئی اوہناں دی جیہڑی کارکردگی ہے نا، جیہڑا اوہناں نے ایہہ سانوں ایہہ گل دسی ہے کہ بھئی سسٹم فیل ہو گیا، ایہدے اتے اوہناں دا ستارہ بندا ہے، تمغے بندے نیں دوبارہ، اوہناں نوں ہن ایہہ دوبارہ تمغے دے رہے نیں۔ لیکن ہن ایہہ پتہ لگا ہے بھئی لاہور دے وچ، ایہہ ذرا سننا، چونگ ٹریننگ کالج، 20 کروڑ توں زائد دیاں مبینہ مالی بے ضابطگیاں سامنے آ گئیاں۔ پنجاب حکومت نے ڈی I جی محبوب اللہ نوں عہدے توں ہٹا دتا، جدوں کہ ڈی ایس پی ٹریننگ نوں معطل کر دتا۔ 20 کروڑ روپیہ اگے پچھے کر دتا ہے نا۔ اگے سننا ذرا، پولیس ذرائع دے مطابق ٹریننگ کالج دے مالی معاملات دے وچ بے ضابطگیاں دی نشاندہی آڈٹ دے دوران آئی۔ انکوائری کرائی گئی، جس توں پتہ لگا بھئی سرکاری فنڈز، ٹریننگ دے متعلق ادائیگیاں، ادویات، کینٹین سمیت مختلف جیہڑے معاملات نیں اوہدے چ مبینہ مالی بے ضابطگیاں سامنے آئیاں۔ ذرائع دے مطابق معاملے دی مزید تحقیقات لئی اینٹی کرپشن نوں ایہہ کیس بھجوا دتا گیا ہے۔ گزشتہ 2 برس دے مالی ریکارڈ دی تفصیلی ہن جیہڑی آڈٹ ہوئے گی۔ اچھا، ایہہ کون نیں؟ ڈی I جی محبوب اسلم، ایہہ اہلیہ دے نال مل کے اپنی یتیم بچیاں دی کفالت کردے نیں۔ اوہدے واسطے ایہناں نے اک این جی اوز we بنائے نیں۔ ڈونرز شونرز نوں ایہہ امریکہ دے وچ وی اپروچ کردے نیں۔ مینوں پچھلے دناں دے وچ کتیوں ہور وی پتہ لگا سی کہ ایہہ امریکہ چ وی لوکاں نوں رابطہ کر کے کہندے نیں بھئی سانوں پیسے پوسے دیو تے اسی اوہ بچیاں دا خیال رکھنے۔ ہن مینوں نہیں پتہ، میں تے ظاہر ہے اگر اوہ یتیم بچیاں دا ادارہ چلاؤندے نیں تے اوہناں بچیاں دا تے کوئی نقصان نہیں ہونا چاہیدا۔ میں تے ایہو جیہی کسے چیز دے اتے گل نہیں کراں گا بھئی گل کریے تے اوہ بچیاں دا نقصان ہو جائے۔ لیکن ایہہ جیہڑا 20 کروڑ دا گھپلا یا کرپشن اور اوہ ایہناں تے الزامات لگے نیں، اس توں بعد فیر اوہناں معاملات تے وی اوہ جیہڑا ایہناں نے ادارہ، ایہناں دی بیگم نے بنایا، این جی او بنائی ہے، اوہ ظاہر ہے اوہدے تے وی ہن لوکاں دے بڑے سارے سوال اٹھ پینے نیں، کیونکہ اگر ایہہ باہروں پیسے اکٹھے کردے نیں اور ایہناں دے اتے ایڈی تگڑی کرپشن دے الزام لگ گئے نیں تے معاملہ کیہڑے پاسے جانا ہے۔ لیکن گل ایتھے ایہہ ہے بھئی ایتھے جیہڑا پھڑیا جاوے، ایتھے جیہڑا پھڑیا جاوے، اوہدے ہی معاملات جیہڑے نیں سامنے آ جاندے نیں بھئی ایہہ پھڑیا گیا ہے، لیکن اصل دے وچ جیہڑا نہ پھڑیا جاوے، اوہدے معاملات اسے طریقے نال چلدے رہندے نیں۔ اگے سن لو، صرف پولیس دا ہی معاملہ نہیں، ذرا اگلی گل وی سن لو۔ لاہور دے اک سکول دے وچ کرپشن دا احوال۔ گورنمنٹ سپیشل ایجوکیشن سینٹر راوی ٹاؤن، موسم گرما دی چھٹیاں دے دوران سکول دے بساں دے ڈیزل تے ٹائراں دی تبدیلی آستے لکھاں روپیاں دی کرپشن ہوئی۔ گرمیاں دیاں چھٹیاں دے وچ سرکاری گڈیاں دے ٹائراں دی خریداری کیتی گئی کاغذاں دے وچ، لیکن بساں نوں کوئی نویں ٹائر نہیں پائے گئے، اوہی پرانے ٹائر چلدے رہے۔ تے ڈیزل دے جیہڑے وی اخراجات لئے، اوہ وی کوئی ڈیزل نہیں پایا گیا، اوہ وی سارا جھوٹو جھوٹ 44 سی۔ تے ہن سیکرٹری تے پرنسپل دوناں دے نال رابطہ کیتا میڈیا نے، لیکن کوئی جواب نہیں دین ڈیا۔ مطلب کہ اک پاسے پولیس the training centre, دوجے پاسے جیہڑا اک سکول ہے، مطلب کوئی تھاں چھڈن نہیں ڈئے کرپشن کرن والے۔ اور اوہدی وجہ کی ہے؟ جدوں اوہ اتے ویکھدے نیں کہ میری لندن تے کی پاکستان چ وی کوئی پراپرٹی نہیں۔ حضور، یہ ہیں وہ ذرائع، ایہہ میریاں پراپرٹیاں کتھوں کڈھ کے لے آؤندے نیں، مریم نواز صاحبہ کہندے سن۔ جدوں اتے اینے شدید الزامات نیں کرپشن دے، تے مینوں دسو تھلے والے کیوں معافی دین گے؟ اوہ کی سوچن گے؟ اوہ تے ایہی سوچن گے کہ بھئی جنی کرپشن کیتی جاندی ہے دب کے کر لو، پچھے جان دی لوڑ کوئی نہیں۔ بہرحال، ایہہ صورتحال لاہور دے وچ بنی یا پنجاب دے وچ۔ اگے چلنے جی۔ اگلی خبر ایہہ ہے کہ مسلم لیگ نون نے کدی وی صحت دے اتے سیاست نہیں کیتی، ایہہ ڈنٹونک صاحب کہہ رہے نیں، عطا تارڑ صاحب۔ اور کدوں کہہ رہے نیں؟ جدوں سارا دن صحت تے سیاست کر رہے نیں عمران خان صاحب دی۔ اور نظرثانی دی اپیل وی فائل کر دتی ہے۔ اور کہندے نیں، اس توں فائل کر رہے ہیں کہ اوہناں نوں سرکاری ہسپتال کیوں نہیں گھلیا، پرائیویٹ کیوں گھلیا ہے۔ آپ میاں صاحب نوں جاتی عمرہ وی شفٹ کروایا اور لندن وی لے کے گئے۔ مطلب ایہناں کولوں کوئی پچھے بھئی آپ تسی کیہڑے سرکاری تے کیہڑی پرائیویٹ گئے سو، جیہڑا ایہہ معاملہ جیہڑا ہن تہانوں نظر آ رہیا۔ اگے چلنے جی۔ تحریک انصاف دے کولوں، ظاہر ہے اوہ مخصوص نشستاں تہانوں پتہ کھوہ لئیاں گئیاں سن اور اوہدے وچ لعنت سانوں پاؤنی پینی ہے۔ جسٹس مسرت ہلالی صاحبہ، اوہناں دے فیصلیاں دے وچ جیہڑا حرامی پن سی، اوہ تہانوں چیتے ہی ہے۔ اوہناں نے اوہ سیٹاں جیہڑیاں چدھرانیاں نوں دتیاں نیں، اوہ ایہو ایہو جیہے کم کر رہیاں نیں، ایہو ایہو جیہے کم کر رہیاں نیں کہ انسان نوں کئی واری ہاسا وی نکلدا تے تراہ وی نکلدا بھئی کم کیہڑے پاسے نکل گیا ہے۔ ایہہ ہن اک ویڈیو آئی ہے، ایہہ دفتر دی ویڈیو ہے، ذرا سمجھنا تسی اس گل نوں۔ ایہہ اک، میں ایہہ کہہ سکدا کہ میرا مطلب ہے کہ مریم صاحبہ دی انج ہی لگدی ہے بھین ساڈی، بھئی جیویں کم والی ہوندی گھر دے وچ۔ اوہناں نوں اوہناں وزیر بنا چھڈیا تے اوہ اپنی سالگرہ منا رہے نیں۔ انج لگدا ہے بھئی زندگی چ کدی ماں پیو نے وی ایہناں دی وچاری دی سالگرہ نہیں منائی، کسے نے پچھیا ہی نہیں ساری عمر۔ ہوندے نیں کمپلیکس لوکاں نوں، کسے بندے دا کسے نے منہ نہ چمیا ہووے، وڈے نے، کسے نے، پھپھی، ماسی، تائی نے کسے نوں پچھیا نہ ہووے، ساری عمر اہمیت نہ ملی ہووے، پہلی واری اوہنوں کتے اہمیت مل جائے، آہندے نیں، بھکھے جٹ کٹورا لبھیا، پانی پی پی آپھریا۔ عظمیٰ بخاری صاحبہ دا حال ایہہ ہے کہ میرا خیال ہے بھئی ایہناں نوں گھر دے وچ کوئی سالن وی چنگی طرح پا کے نہیں سی دیندا۔ اوہ وچاری بن گئی ہے جس وی وجہ توں حادثتاً ایہہ فارم 47 دے وچوں وزیر۔ اوہنے کہیا ہن میں کڈھ لیڑھاں دیاں گی، کڈھ کسراں دیاں گی۔ اوہ جیویں چھوٹے ایاݨیاں نوں برتھ ڈے the شوق ہوندا نا، اوویں جناب غبارے شبارے، باقی سارا لٹرم پٹرم لٹکا کے تے جیہڑا وزیر دا دفتر ہے، اوہ انج بنا تا بھئی جیویں کسے جوکر دا دفتر ہووے۔ ہے تے ویسے بھین ساڈی جوکر ہی ہے وچاری، اوہنوں آپ وی نہیں پتا بھئی اس تے دنیا کڈا ہسدی ہے، لیکن اوہ اپنے آپ نوں بڑا ہی سیریس لیندی ہے۔ مصیبت ایہہ ہے کہ اوہ اپنے آپ نوں ایڈا کو سیریس لیندی ہے۔ اوہ کسے نے آکھیا بھئی دنیا اس توں برباد نہیں ہوندی کہ دنیا دے وچ بہت سارے بے وقوف لوک ہوندے نیں۔ دنیا اس توں برباد ہوندی ہے بھئی اوہ جیہڑے بے وقوف نیں، اوہ اپنے آپ نوں سیاݨا وی سمجھدے نیں۔ عظمیٰ بخاری صاحبہ نوں ہن وچاریاں نوں یا تے کلاس نہیں ہیگی بالکل ہی، یا کجھ سمجھ نہیں ہیگی، تے کوئی دیندا وی نہیں سمجھ لاگوں بھئی ایہو جیہے چج وزیر بن کے نہیں کریدے۔ کجھ کم ہوندے نیں، جیہڑا بندہ جدوں کسے وی عہدے تے ہووے تے اوہدی وی کوئی تھوڑی بہت حالات ویکھیدے نیں کہ اوہ کم کرنا ہے کہ نہیں کرنا۔ بہرحال، انڈین گانے لائے نیں ٹک ٹاک دے اتے، اوہ ویڈیو چھڈی انڈین گانے لا کے، تے پتہ نہیں ثابت کی کرنا چاہندے نیں، ایہہ سانوں نہیں پتہ۔ اگوں طلال چوہدری صاحب نے نواں ہی کٹا کھول چھڈیا ہے۔ اوہ آہندے نیں فیلڈ مارشل جمہوریت دی پیٹھ چ، جمہوریت دی پیٹھ چ چھرا۔ اچھا، طلال چوہدری صاحب دی اردو وی پوری پوری، انگریزی تے آؤندی نہیں وچارے نوں، اردو وی پوری پوری۔ شکر ہے پیٹھ کتوں سکھ لیا ہے، کتے پنجابی نہیں بول دتی، کیونکہ طلال چوہدری صاحب کجھ وی کہہ سکدے سن، ایتھے پنجابی وی بول سکدے سن۔ تے اوہناں نوں میرا مطلب ہے کہ اوہ کجھ وی بول دیندے تے اوہ فیر ایہہ سینسر کرنا پینا سی، سینسر ایتھے سانوں چلاؤنا نہیں سی پینا۔ بہرحال، اوہ کہندے نیں فیلڈ مارشل جمہوریت دی پیٹھ چ چھرا گھونپن والا نہیں تے پاکستان نوں اگے جاتا دیکھنا چاہتے ہیں، پاکستان نوں اگے جاتا دیکھنا چاہتے ہیں۔ میں اوہناں دے حساب نال ہی اردو بول رہیا، جیہو جیہی اوہ بولدے نیں۔ ہن مسئلہ ایہہ ہے کہ ایہہ ایہناں نوں کتھوں فکر پے گیا بھئی فیلڈ مارشل ایہناں نوں چھرا مارن لگا ہے؟ ایہہ کیوں فکر پے گیا ایہناں نوں؟ ایہہ بڑی مسئلے دی گل ہے۔ مطلب ایہہ ڈرے ترٹھے ہی پھردے نیں، آہندے نیں کہ فیلڈ مارشل ساڈی پیٹھ چ پیٹھ چ کیوں مارنا اے فیلڈ مارشل نے چھرا بئی تہاڈی؟ تسی ایہو جیہا کیہڑا کم کیتا بئی اوہ تہاڈی پیٹھ چ چھرا مار دین؟ پر چلو تسی ایہہ آکھ دیو کمر چ، تسی آکھ دیو کہ جناب والا ساڈی بانہہ چ، ہتھ چ، کن تے، گردن تے، ایہہ پیٹھ چ چھرا کیوں؟ میرا مطلب ایہہ ذرا مینوں سالو کر کے دیو بئی طلال چوہدری صاحب ایس گل تے فوکس کیوں کر رہے نیں بئی ساڈی پیٹھ دے وچ چھرا مارن گے؟ ایہہ میری سمجھ توں باہر اے۔ مطلب کہ پچھوں چھرا مارن گے، کہن دا مطلب ایہہ اے کہ اوہ ساڈے نال دھوکا کرن گے۔ ایہہ کیوں طلال چوہدری صاحب نوں فکر پے گئی اے؟ کیوں ڈرے ای پھردے نیں، ترٹھے ای پھرن ڈئے نیں؟ ہویا کی اے؟ ایہناں نوں کوئی نون لیگ والیاں نوں سد کے پچھے بئی بھئی ایڈے ڈرن دی گل کی، ہویا کی تہانوں؟ اچھا جی، اگے چلنے۔ عابد شیر علی صاحب دا نکاح ہویا، اسی اوہدے تے مذاق نہیں اڑانا بئی، کیونکہ اوہ جنہاں نال وی نکاح ہویا، اوہ ساڈے لئی تے اک بھابی دا، بھین دا درجہ رکھدی اے۔ ایہہ جڈے مرضی بے غیرت ہو جان، جڈے مرضی بے شرم ہو جان، ساڈے کولوں تے کم نہیں ہوندے۔ اپنا جیہڑے عابد شیر علی صاحب نیں، ویسے دوسریاں دی خواتین دی گل کردے نیں تے منہ دے وچ گٹر آ جاندا، مطلب ایہو جیہا کتا بجھ جاندا اوہناں دے منہ تے کہ اوہناں دے کول رکاوٹ ای نہیں ہوندی کتے۔ لیکن میں جس طرح پہلاں وی کہیا بئی ساڈے واسطے تاں ساڈی بھابی اے، اک خاتون نیں، ساڈے لئی محترم نیں، اسی تے اوہناں دی تصویر وی وکھانا نہیں چاہندے۔ لیکن ظاہر اے کیونکہ ایہناں نے خود سوشل میڈیا تے لا تیاں نیں تصویراں تے اوہ ساڈے ولوں بڑیاں بڑیاں مبارکاں۔ لیکن رولا اوتھے بنیا بئی عابد شیر علی صاحب دے کولوں نکاح خواں نے پچھیا بئی تسی عاقل وی ہو تے بالغ وی ہو۔ ایہہ ہن بالغ تے اوہ میرا خیال ہے ای نیں، عاقل والی گل دے اتے میرا خیال بندیاں دا وی لاگے ہاسا نکل گیا کہ ایہہ چھیڑن ڈئے نیں اپنا مولوی صاحب جیہڑے نیں، اپنا عابد شیر علی صاحب نوں۔ بہرحال اوہناں دی جیہڑی شادی دی گل اے، اوہدے تے ساڈا کوئی تنقید نہیں۔ اللہ اوہناں نوں مبارک کرے اوہناں دی شادی، اور اللہ ساڈی بھابی صاحبہ جیہڑے نیں اوہناں نوں ایہہ ہمت دیوے کہ ایہناں نوں دسن بئی دوجیاں دیاں دھیاں بھیناں دی وی عزت کری دی۔ ایہناں دے منہ تے جیہڑا کتا بجھا اے اوہنوں کتے کھول کے کتے ہور بنھ دین تے ایہناں نوں سمجھاؤن بئی دوجیاں دیاں جیہڑیاں دھیاں بھیناں نیں اوہناں دی وی عزت کرنی چاہیدی۔ بہرحال ساڈے لئی اوہ محترم نیں، ساڈیاں اوہناں نوں بڑیاں بڑیاں دعاواں۔ اچھا جی، اگوں فیصل چوہدری صاحب، فواد چوہدری صاحب دے بھرا نیں، اوہناں نے کہیا بئی میاں صاحب 3 مہینے سروسز ہسپتال رہے، فیر اوتھوں بھج کے تے اوتھوں فیر اوہ بھج گئے، اوتھوں اوہ بھج گئے۔ شیر افضل مروت صاحب، اج کل تہانوں پتہ اے بئی اوہ وی ٹٹدی سویر دا ستارہ اے وچارہ۔ شیر افضل مروت دے نال وی بڑا دھکا ہویا۔ ہویا ایہہ کہ جس ویلے سارے بندے کٹ کٹ کے پارٹی چوں کڈھ دتے گئے، کوئی جلا وطن تے کوئی قید چ، تے جرنیلاں نے سوچیا بئی اگر عمران خان صاحب نوں اسی کجھ کر دتا خدا نخواستہ، تے اسی اوہناں دا کوئی لانچ وی کرنا اے، کوئی بندہ ایہو جیہا جیہڑا ذرا عوام نوں اپنے پاسے لا لے تے پاکستان کھپے دا نعرہ لائے۔ اوہناں کئی بندیاں نوں ٹرائی کیتا، اوہناں کئی بندیاں نوں ٹرائی کیتا۔ اوہناں دے وچ اک اوہناں نے ٹرائی جیہڑا اے اوہ شیر افضل مروت نوں وی کیتا۔ اوہناں نے ایہنوں لانچ کیتا۔ ایہہ تسی چیتے کرو بئی ایہہ پھڑیا ای نہیں سی جاندا ٹارزن۔ ایہہ ٹویٹ کردا سی بئی میرے گھر دے اتے جتھے میں ہیگا آں، جلسہ کرن گیا، اوتھے بھاری توپ خانے دے نال اوتھے جناب حملہ ہو گیا تے گولیاں چل رہیاں نیں۔ اندروں کہندا سی میں اندر بیٹھا ہاں تے ایتھے باہر گولیاں چل رہیاں نیں۔ اگلے دن ٹویٹ آؤندا سی بئی مینوں منڈے موٹر سائیکل تے بہا کے کڈھ کے لے گئے نیں۔ ایہہ پھڑیا وی نہیں سی جاندا۔ اچھا، لندن جاندے سن سرکار تے اوتھوں واپس آؤندے، لندن جاندے سن، اوتھے وی ایہناں تے الزام ایہی لگدے سن بئی مال پانی اکٹھے کردے نیں، ورکر دے کولوں پیسے پوسے کھاندے نیں۔ ایہہ الزامات ساڈے ورکر اوتھوں لاؤندے سن۔ بہرحال، اوتھوں واپس آؤندے سن، ایہناں تے غداری دا پرچہ ہویا ہوندا سی۔ ایہہ اوہ ونگیاں لتاں دے نال ای اوتھوں باہر اوہ ٹردے نیں تے انج ای ٹردے نیں۔ ایہناں دا جیہڑا اوہ حساب کتاب اے اوہ تھوڑا جیہا ونگا ای اے۔ تے بہرحال اوہ ایئرپورٹ تے اتردے سن، اوتھے وی ٹک ٹاک بناؤندے سن، ایہناں نوں کوئی پھڑدا ای نہیں سی، گھر چلے جاندے سن۔ 5-7 دناں بعد جدوں دل کردا ضمانت کرا لیندے سن۔ مطلب کہ ایہہ ریلو کٹے سن جرنیلاں دے، ایہناں نوں پھڑدا کوئی نہیں سی۔ ایہناں نے سوچیا کہ خورے ایہہ عمران خان نیں، کیونکہ اوس ویلے کوئی ہور میدان چ ہے ای نہیں سی، عمران خان صاحب جیل چ سن۔ باقی میں تہانوں دسیا جرنیل کسے نوں ساہ نہیں سی لین دیندے۔ ایہناں نوں اوہناں نے اپنا ریلو کٹا بنا کے چھڈیا سی۔ ایہناں نوں غلط فہمی ہو گئی، ایہناں نوں غلط فہمی ہو گئی کہ ایہناں نے کہہ دتا کہ میں شاید عمران خان ہے یا میرے پچھے ساری عوام آؤندی۔ جدوں ایہہ نکلدے سن تے عوام آؤندی سی ایہناں دے مگر بڑی۔ اوسے غلط فہمی دا اج تک شکار نیں۔ لیکن ہن جس ویلے عمران خان صاحب نے ایہناں نوں ہٹایا، اوس توں بعد عوام نے منہ لانا بند کر دتا۔ ہن جیہڑی اگے میرا مطلب ہے کہ ایدھروں اودھروں مال پانی اکٹھا کردے سن وچارے، الزام ای لگدے نیں ایہناں تے، ورکر سارے آہندے نیں بئی ساڈے کول مال پانی اکٹھا کر کے لے جاندے سن۔ اوہ ہن میرا خیال ہے بئی اوہ معاملہ تھوڑا جیہا تھلے چلا گیا۔ ہن ایہہ کسے طریقے نال نون لیگ نوں پسماؤن دی کوشش کر رہے نیں بئی جے نون لیگ والے دو دھاراں دے دین ایہناں نوں تے، لیکن ایہناں نوں ایہہ نہیں پتہ بئی نون لیگ ایہناں نال ہونا ایہہ بئی ایہناں مجھ سمجھ کے جا کے بہنا تے بہہ ایہناں سنڈے تھلے جانا اے۔ ایہناں نوں دھاراں تے لبھنیاں نیں، پر ددھ دیاں نہیں۔ جو ایہناں نال ہونا اے، شیر افضل مروت صاحب ورگے کریکٹراں دے نال ماضی چ اسی ویکھ چکے جو کجھ ہوندا رہیا۔ تے ایہہ لیکن ہجے تک اوس غلط فہمی چ نیں۔ ایہناں نوں ایہہ لگدا سی بئی اوہ جیہڑی ایہناں دی اٹھان سی نا، اوہ ایہناں دی اپنی سی، اوہ شہرت ایہناں دی اپنی سی۔ اوہ بڑیاں ساریاں نوں، میرے ورگے کئیاں نوں غلط فہمی ہوندی اے، حالانکہ اوہ عمران خان نال لوکاں نوں رشتہ سی اور لوکی ایہناں نوں غلط سمجھ بیٹھے سن کہ ایہہ شاید عمران خان دے ہی کوئی معاملات ایہناں دے اوہی نیں۔ اچھا جی، اگوں سابق وزیر اعلیٰ پنجاب حمزہ شہباز، اردلی صاحب دے پتر، اوہناں نوں وزیر اعظم پبلک افیئر ونگ دا سربراہ لا تا اے۔ اوہ ہن میٹنگز کرنا شروع ہو گئے نیں اوتھے۔ اسمبلی چ وی گئے نیں، اوتھے وی خواتین دا جھرمٹ اوہناں دے نال سی۔ ایہہ ظاہر اے پاکستان دے وچ ساری ایس ویلے اک ملوکیت ہی اے نا۔ مطلب کوئی ایہی سوچدے نیں بھئی ایہہ لیڈر the پتر اے تے ایہنے گانہہ لیڈر بننا اے، تے بس اوہ جیہڑی موروثی سیاست اے، اوہدیاں ایہہ وجوہات نیں ساریاں۔ بہرحال، ایتھوں ایہہ وی نظر آؤندا اے کہ مریم نواز تے حمزہ شہباز دا جیہڑا اک دوجے نال گھڑمس پیا اے، اوہ وی ذرا خطرناک اے۔ آؤن والے دناں دے وچ دیکھنے اوہدے چوں وی کی ہوندا اے۔ لیکن ایس ویلے ایہہ گل فار شور اے کہ حمزہ شہباز صاحب دے لانچ ہون دی وجہ اک اوہ جیہڑا پیٹھ چ چھرا گھونپن والی گل اے نا، اوہدا ڈر میرا خیال شہباز شریف صاحب نوں وی پے گیا بھئی دن تھوڑے رہ گئے نیں، اساں ہن ٹر جانا، تے چلو پتر دی وی موج پہلاں لوا لئیے، تے میرا مطلب ایہہ وی اپنا نکال کڈھ لے جیہڑا ایہدے کول کڈھیا جاندا۔ ایہہ حمزہ شہباز صاحب دی جیہڑی انٹری اے، ایتھوں مینوں ایہہ جاپدا اے۔ مینوں ایتھوں دیو اجازت تے رب راکھا۔